میں اوڈاں دا جلسہ سی تے میں کہا یار مینوں اج اجازت دے دیو تے میری نہ طبیعت نہیں صحیح تے اوتھے نا صدیق اوڈ میرا یار ہے کہندا مولوی منظور اگر تو نہ آندا تے فرعون نوں کون پسند آ پھر تانوں پتہ جویں دی ہن مریم نو کداں پوت دے لا موسیٰ نو دریاواں تے کاڈ لا اڑے دے لا فرعون پسا اللہ تے بغیر کوئی نہ سہ دکھ دے وے جونا ٹال ہن دو شعر میں تانوں سریکی دے سناواں مولانا منصور احمد گل صاحب منڈی یزمان والے دعا کرو اللہ انہوں صحت عطا کرے شفا دے شفائے کاملہ عاجلہ دے اللہ دو شعر انہوں نے بنائے دو میں سریکی زبان دے بنائے تے میں تانوں سنا کے میں تانوں تہاڈے کول اجازت چاہنا دلڑی نہ تھی دلگیرڑی کملی والے تے پڑھ تو درودڑی دلڑی نہ تھی دلگیرڑی کملی والے تے پڑھ تو درودڑی کہ دل جڑا نا دل نو کہندا دلا پریشان نہ ہو تینوں رب مدینے لے جائے گا سونے تے درود پاک پڑھیا کر سبحان اللہ دلڑی نہ تھی دلگیرڑی کملی والے تے پڑھ تو درودڑی ہمت نہ ہاری ٹھل پوسے روندی نہ راسیں کھل پوسے ہمت نہ ہاری ٹھل پوسے روندی نہ راسیں کھل پوسے ایک ڈین تھی سے کھنڈ کھیرڑی اترے نو بند کر دے ویلا فوراں اللہ دی قسم ہے جی جام کیتا میرے گلے نو بند کر دے آوے کیمرے بند کر دے یار بند کر دے اکا ہی بند کر دے لے گیا سروں لے گیا وے ہی نے کیمرے لگے دلڑی نہ تھی دلگیرڑی کملی والے تے پڑھ تو درودڑی دھیان کرے ذرا ہمت نہ ہاری ٹھل پوسے روندی نہ راسیں کھل پوسے ایک ڈین تھی سے کھنڈ کھیرڑی دلڑی نہ تھی دلگیرڑی بول دے نہیں ایک ڈین تھی سے کھنڈ کھیرڑی دلڑی نہ تھی دلگیرڑی مدتاں دے ڈکھ سارے مک ویسن روندی دے ہنجو سارے رک ویسن پیسے جنت ماکھی کھیرڑی پیسے جنت ماکھی کھیرڑی دلڑی نہ تھی دلگیرڑی پیسے جنت ماکھی کھیرڑی دلڑی نہ تھی دلگیرڑی تے اگے ہن جڑا میرے کول رب نے بنوایا او سنیا ذرا سونے نبی تو جند قربان ہے میرا ایا دین ایمان ہے سونے نبی تو جند قربان ہے میرا ایہا دین ایمان ہے میری ایہا ہے جمع پونجڑی دلڑی نہ تھی دلگیرڑی میری ایہا ہے جمع پونجڑی دلڑی نہ تھی دلگیرڑی ریاض الجنہ دے وچ ونج پہاں سجدے حمداں کراں سجدے پواں ریاض الجنہ دے وچ ونج پہاں حمداں کراں سجدے حمداں کراں سجدے پواں اتھاں کڈھن آوے مونجھڑی دلڑی نہ تھی دلگیرڑی مونجھڑی بھئی اتھے اداسی نہ کدی ہوئے مونجھ کہیں نے اداسی نو جی میں ٹرکا مگر لکھیا ہوندہ ہے مونجھا نہ تھی میں والا ساں اج تنخواہ نہیں ملی میں کالا ساں اتھاں کڈن آوے مونجھڑی دلڑی نہ تھی دلگیرڑی آخری گال میری آخری التجا اللہ میری آخری التجا اللہ میری دعا قبول فرما اللہ مدینے وچ ہووے نکی جئی جھونپڑی دلڑی نہ
تھی دلگی آکھنا تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں چن نوی کر کے دو کھنوار دیواں ایسے نبی تو وطنوار دیواں مدینے دے پھل تو چمنوار دیواں میں اولاد پینا بھائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں حبیب خدا تو خدائی وار دیواں او میں سردار جگ تو جگوار دیواں او دے قدم پاکاں تو پگوار دیواں آنکھوں سارے صلی اللہ ہو نہیں آواز آ رہی صلی اللہ ہو آواز نہیں آ رہی صلی اللہ ہو علیہ وآلہ وسلم میرا پیر سچا جگدائے پیر سجنا میرے مصطفیٰ علیہ السلام صدقے جاواں انا آتوینا کل کوثر انا فتحنا لک فتحا مبینا میں صدقے جاواں میرے مصطفیٰ علیہ السلام آواز ہوندی ہے یاسین میرے مصطفیٰ علیہ السلام دیا شانہ توجہ فرمایا جے پاک پیغمبر علیہ السلام میرا پیر سجا جگدائے پیر سجنا جیدے نام نے کلیجہ دیتا چیر سجنا ہون مڑ مڑ نہ بھیجو مینوں غیراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نبی علیہ السلام دی عظمتاں میں تے کال اللہ اور نہری کوٹھی والے ہو میں تے کال اللہ کال الرسول منیا میں تے کال اللہ کال الرسول منیا شرک و بدعت والے بت نو میں ہتھی پنیا اچھی کہو ایک باری پھیرا کھو میں تے کال اللہ میں تے کال اللہ کال الرسول منیا شرکو بدعت والے بت نو میں ہتھی پنیا شر چھڈ کے تے صدیق صاحب شر چھڈ کے بیجا شر چھڈ کے تے حصہ لیا خیراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ دل لگدا بلالاں خوبیباں دے وچ دل لگدا بلالاں خوبیباں دے وچ دل لگدا زبیراں صہیباں دے وچ دل لگدا حسان جے شاعراں دے وچ دل لگدا محمد دے پیراں دے وچ صلی اللہ علیہ وآلہ وسلم اور اہل حدیث دی للکار سنو اہل حدیث دی پکار سنو جب تک مکی ہے جب تک مکائے جب تک زمین ہے جب تک زمائے جب تک ارض و سماء دا نظام قائم تے دائم رہے گا گلستانہ جو گلنے چمنستانہ پھولنے بلبلہ چہک دیا نے کلیاں مہک دیا نے انشاءاللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام اور نبی علیہ السلام دے حبدار صحابہ دے وفادار اسلام دے پیرے دار رب دے عبادت گزار ماں باپ دے تابعدار انشاءاللہ اللہ دی رحمت دے نال اے اعلان کرتے رہن گے کہ اس جہان تے اگر مرضی چلے گی رحمان دی چلے گی شریعت چلے گی تو نبی سلطان دی چلے گی دیکھو دیکھو کون آیا دیکھو دیکھو کون آیا علامہ حافظ ابتسام الہی ظہیر صاحب
جرنیل اہل حدیث مولانا منظور احمد صاحب، شہدائے اہل حدیث، شہدائے اہل حدیث، شہدائے اہل حدیث، شہدائے اہل حدیث، علماء اہل حدیث، جرنیل اہل حدیث مولانا منظور احمد صاحب، علامہ حافظ ابتسام الہی ظہیر صاحب۔ بیٹھ جاؤ بیٹھ جاؤ بھائی، بیٹھ جاؤ بیٹھ جاؤ، پلیز سیٹ ڈاؤن، پلیز سیٹ ڈاؤن، بیٹھ جاؤ، اجلسو اجلسو اجلسو، بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ۔ اہلا و سہلا مرحبا، اہلا و سہلا مرحبا، اہلا و سہلا مرحبا۔ حافظ صاحب ماشاءاللہ تشریف لے آ چکے نے، فقر اسلام اور مجاہد ملت، مجاہد اسلام، حافظ القرآن، عظیم سکالر اور الحمدللہ ترجمان مسلک اہل حدیث اور مجاہد ملت اور مجاہد ملت اسلامیہ، حافظ علامہ ابتسام الہی ظہیر صاحب حفظہ اللہ تعالی۔ حافظ صاحب اہلا و سہلا مرحبا، ویلکم ٹو نیری کوٹھی۔ تو دیوانہ ہے پیران دا، میں دیوانہ محمد دا، تو پروانہ فقیران دا، میں پروانہ محمد دا، مدینے تو میں صدقے جان، مدینہ جان جند میری، مدینے تو میں صدقے جان۔ حافظ صاحب مدینے تو، مدینے تو میں صدقے جان۔ ہارون صاحب مدینے تو میں صدقے جان، مدینہ جان جند میری، او ہجرت گاہ محمد دی، او دفنانا محمد دا صلی اللہ۔ شہید عالم اسلام علامہ حبیب الرحمان یزدانی، شہید عالم اسلام علامہ حبیب الرحمان یزدانی، یادگار اسلاف مولانا منظور صاحب۔ او ہجرت گاہ محمد دی، او دفنانا محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ چودھری جمیل صاحب توجہ فرمانا ذرا۔ تو پھر دنیا دے درباراں تے پہندا ٹکراں کھاندا، تو پھر دنیا دے، تو پھر دنیا دے درباراں تے پہندا ٹکراں کھاندا، مینوں کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا صلی اللہ علیہ وآلہ۔ اور یزدانی شہید نے قرآن پڑھ کے نا پھر ترجمہ کرنا، آواز آندی ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اور یزدانی شہید رحمت اللہ علیہ نے جنہوں قرآن پاک پڑھنا پتا دینا، جنہی اوٹ دی کانفرنس خاتم النبیین کانفرنس، هو الذی ارسل رسولہ بالہدی۔ آواز نہیں آ رہی، اچھی کہو، سنو توجہ فرمانا ذرا۔ قرآن اللہ پاک دا قرآن یزدانی شہید نے پڑھیا، هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اور قرآن پڑھیا یزدانی شہید رحمت اللہ علیہ نے، الیوم اکملت لکم دینکم۔ اوہ ایتر والیو سامنے والیو اسٹیج والیو سنو ذرا، یزدانی تو انو قرآن سنانا ہے۔ الیوم اکملت لکم دینکم
الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اور پھر ترجمہ کرنا نا، ترجمہ آکھنا تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں، چن نو وی کر کے دو کھنوار دیواں، ایسے نبی تو وطنوار دیواں، مدینے دے پھل تو چمنوار دیواں، میں اولاد پینا بھائی وار دیواں، سنے بیویاں باپ مائی وار دیواں، حبیب خدا تو خدائی وار دیواں، او میں سردار جگ تو جگوار دیواں، او دے قدم پاکاں تو پگوار دیواں۔